السلام علیکم دوستو، میں اشرف مرزا سٹوڈیو 11 دی طرفوں۔ ایس وقت جناب ساڈے سٹوڈیو دے وچ گلوکار زاہد رانا صاحب، جنہاں دے بہت ہی گانے ہٹ ہوئے، تے اس توں بعد شاہد علی پرواز صاحب نیں، ساڈے سٹوڈیو چ ایس ٹائم موجود نیں۔ ایہناں دیاں نویاں نویاں ریکارڈنگاں اسیں کر کے تے تہانوں سنن واسطے یوٹیوب تے ٹی پی گولڈ توں دے رہے آں اور امید اے تہانوں پسند آؤن گے۔ سامعین، زاہد رانا تمام سنن والے، ویکھن والے بھراواں نوں سلام پیش کردا اے۔ تسیں کافی گیت میرے سنے پنجابی، جے پیار گناہ اے لوکو میں کر بیٹھا مینوں مار دیو، جیہڑے سجن بنا کے چھڈ جاندے او لوک حلالی نہیں ہوندے، دنیا پتر پیسے دی، گڈی ٹر پئی ٹیشن توں، پتہ نہیں کدوں ہون گے میلے۔ بے شمار گیت تہاڈے تک آئے، تساں سنیا، اس لائق سمجھیا۔ میں تہہ دل نال شکریہ ادا کرنا۔ بہت ورھیاں بعد میں دوبارہ میدان چ آیا تے انشاءاللہ تہاڈے تک نویں گیت میرے آؤندے رہن گے۔ دوبارہ ریکارڈنگاں ساڈیاں سٹارٹ ہو گئیاں، آڈیو ویڈیو تہاڈے تک پہنچدے رہن گے۔ تے جناب، میں کلا نہیں، میں تہاڈی وجہ نال ای آں۔ جو کجھ وی تسیں لائک کردے او، سندے او، سمجھدے او، میں جناب کلا کامیاب وی اپنے ویراں دی وجہ نال آں۔ تے ساڈے لوک گیت پیج جیہڑے ساڈے پروڈیوسر بشیر احمد بڈھے پنڈ والے، اوہناں دے فرزند نصیر احمد بڈھے پنڈ والے، ایہہ جیہڑے اس پیج نوں چلا رہے نیں، ایہہ جناب میں تہاڈے اگے درخواست کرنا کہ اس پیج نوں زیادہ توں زیادہ لائک کرو، سنو، ویکھو۔ انشاءاللہ رابطے چ وی رہواں گے تے ساڈا سلام قبول کرو جناب۔ شکریہ جی۔ ساڈے پنجابی لوک گیت۔ شاہد علی پرواز اپنے سارے سنن والیاں نوں سلام عرض کردا اے تے اک ماہیے توں آغاز، بھائی نصیر صاحب دا ماہیا اے۔ ایویں نہ توں رس سوہݨیے، ہتھ مݨکے چار پھڑے، ہتھ مݨکے چار پھڑے۔ نصیر بڈھے پنڈ والا نی گلوکاراں نال پیار کرے، او فنکاراں نال پیار کرے۔ سجنو تے مترو، ساڈے پنجابی لوک گیت پیج نوں زیادہ توں زیادہ لائک کرو، شیئر کرو۔ چوہدری نصیر احمد بڈھے پنڈ والے دے اسیں شکر گزار ہاں کہ اوہ ساڈے نال اینا پیار کردے نیں۔ اس پیج نوں جتھوں تک تہانوں ہو سکدا اے سپورٹ کرو۔ السلام علیکم۔ اللہ۔